درود پاک پڑھو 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 سارے صلی اللہ ہو. کوئی زبان خاموش نہ رہے، جڑے درودی بیٹھے نے وہ پڑھن صلی اللہ ہو. نبی پاک نے فرمایا جڑا میرا نام سن کے درود پاک پڑھدا ہے اللہ دے تے 10 رحمتاں نازل کر دے نے، 10 گناہ معاف کر دے نے تے 10 نیکیاں دا نامہ مال چ اضافہ کر دیندے نے. اتنا فائدہ ہے درود پاک دا. ایک صحابی رسول نا میرے نبی پاک کو آیا تے آن کے کہن لگا نبی پاک جی میں جدو دعا کرنا وا کی کردا وا، جڑے دعا دے منکر نہیں وہ بولن کی کرنا وا، دعا کرنا وا تے میں دعا دے 3 حصے کرنا. کنے کرنا؟ 3 حصے، یعنی کہ مکمل دعا دے. صحابی کہنے لگا میں 3 حصے. فرمایا ایک حصہ میں درود پاک پڑھدا تے 2 حصے میں اپنے واسطے اچھی بولو دعا کرنا ہوں. نبی پاک نے فرمایا اگر تم درود پاک میری ذات تے زیادہ کر دیں گا اپنی دعا تے تیرے واسطے بہتر ہے، تیرے واسطے تیرے واسطے تیرے واسطے بہتر ہے. صحابی کہنے لگا سونیا میں 2 حصے درود پاک پڑھاں گا تے ایک حصہ اپنے لیے دعا کراں گا. نبی پاک نے فرمایا درود پاک اور زیادہ کر دیں گا دعا دے اندر تے تیرے واسطے ادھر لا محلہ نہیں بولتا، تیرے واسطے بہتر ہے. صحابی کہنے لگا سونیا میں 3 حصے درود پاک پڑھاں گا، یعنی کہ میں اپنی پوری دعا دے اندر تہاڈی ذات تے درود ہی پڑھتا رہاں گا، دعا پھر میں نہیں منگاں گا. حضور فرمایا اگر اپنی پوری دعا چ میری ذات تے درود پڑھتا رہے گا اللہ درود پڑھن دی برکت نہ بغیر منگن تو ساریاں حاجتاں آپ ہی پوریاں کر دے گا. اتنا فائدہ ہے درود پاک دا. پڑھو گے نا انشاءاللہ درود، کیا بھی پڑھو گے نا؟ تے درود پڑھنا کیڑا ہے؟ جڑا نبی پاک دے صحابہ نے پڑھیا ہے، جڑا نبی پاک نے اپنے یاراں نو مدینے چ دسیا ہے. کیڑا درود پڑھنا ہے؟ پڑھو پڑھو پڑھو. کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی رنگ تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فینے. پر 2 پھل جگ تے انج دے نے جو دوویں نبی دا چین. ایک پھل دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین. علی دا پیارا ہے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈدا حسین. جڑا جڑا حسین نہیں ہے اللہ جاندا ہے حسین دی محبت لے کے بیٹھا ہے، ہاتھ کھڑا کر کے میرے نال شعر پڑھے گا. اللہ جاندا ہے ساؤنڈ بڑا کمال دا ہے تے مولوی بھی سائی وال دا ہے. مل کے پیار نال علی دا پیار ہے تے اللہ میرے ویر دے جوانی چ برکت پائے، کاروبار چ برکت پائے. میں ہن جدوں بھی آواں نا قاری صاحب اس مسجد چ تے تسی ایس بھائی نو ساؤنڈ واسطے سدیا کرنا، ٹھیک ہے نا؟ تے تسی آیا کرو گے نا انشاءاللہ تے فیس ادھی ہویا کرے گی انشاءاللہ، کیونکہ میں مشہوری کر دیتی ہے. اللہ پاک میرے بھائی دے کاروبار چ برکت پائے، یہ پکے ہی آوندے نے تھے ماشاءاللہ. اللہ پاک سب دانا قبول فرمائے. علی دا پیار ہے تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیڈدا. ہاتھ کھڑا کر کے لفظ حسین کہو مسجد گونج جائے، پتہ لگے جامع مسجد مبارک دے اندر حسین دے نوکر آئے نے، حسین دے دیوانے آئے نے، حسین دے ملازم آئے نے، حسین دے چوکیدار تے پہرے دار
پتہ لگے جامع مسجد مبارک دے اندر چنیور دے اندر اج میرے نبی دے نواسے دے غلام کٹھے ہوئے نے ہاتھ کھڑا کر کے لفظ حسین پڑھنے ضرور آوے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین دے دیوانے دی اج جامع مسجد مبارک دے اندر لگی ہوئی لینے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین مسجد وچ نانے نال کھیڈدا حسین منبر اُتے نانے نال کھیڈدا حسین سجدے وچ نانے نال کھیڈدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین مل کے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے گھڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسن میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں نہیں کہندا لکو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین چنیوٹیو میں بھی نہیں کہندا اللہ جاندا ہے ضلع چنیوٹ دی سرزمین تے زندگی گزارنے والے میں بھی نہیں آکھیا حضور فرمایا حسین میرے وچوں تے میں حسین وچوں حسین منی وانا من حسین دوسری روایت حسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین میرے وچوں تے میں حسین وچوں دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں نہیں کہندا لکو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین ویڑے وچ ویر نو کھڈاندی ایک بہن ہاتھ کھڑا کر کے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین مسجد وچ نانے نال کھیڈدا حسین اللہ جان مصطفیٰ زندہ جان حسین زندہ تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین اس کلے بھائی دی آواز تواڈے تو زیادہ مرو سارے بولو جدو حسین ساڈا لے بھی دوبارہ لا نعرہ تے ہاتھ کھڑے کر کے جواب دیو جان مصطفیٰ تیرا حسین میرا حسین تیرا حسین میرا حسین مولانا قاری عطا اللہ مدری صاحب علماء اہل حدیث علماء اہل حدیث تسی سارے زندہ باد اللہ تے خدا رسول بولیا جے نا کتے کوئی پھڑ نہ لوے اللہ تے خدا رسول اللہ پاک تہاڈا میرا نہ قبول فرمائے دعا کریا کرو اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں ساڈا رب ساڈا خاتمہ بالخیر فرمائے سارے کہو آمین اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں تیرے خزانے پرے پے نے اس مجمع چ اگر کوئی بیمار بیٹھا ہے تو انہوں مکمل طور تے صحت یابیاں نصیب فرما میں دعا تاں کر رہے ہیں کہ تواڈے چ فرشتے بھی آئے نے فرشتے بھی اچھی بولو فرشتے بھی اے میں نہیں کہہ رہا کہ آئے نے نبی پاک نے فرمایا ہے حضور فرمایا جدو قرآن اور حدیث کی محفل لگ دی ہے
تے آسمانہ تو نورانی ملائکہ فرشتے ہوندے نے تے اس محفل نو اپنے پراں نال ڈھانپ لیندے نے. جتنی دیر تک قرآن سننے والے قرآن سن دے نے, قرآن پڑھن والا قرآن پڑھدا ہے تے سننے والے سن دے نے, اتنی دیر تک فرشتے سننے والیاں واسطے رحمت تے بخششیاں دعاواں کردے رہندے. ایتھے ہی بس نہیں بلکہ نبی پاک نے فرمایا ہے جدو فرشتے جاندے نے نا آسمانہ وال, کدے وال؟ اللہ کول جاندے نے تے اللہ پوچھدا ہے میرے فرشتے کتھوں آئے ہو؟ حالانکہ اللہ نو تے پتہ ہے. پوچھیا کیوں ہے؟ تاکہ تواڈے میرے واسطے دلیل اور برہان بن جائے. میرے فرشتے کتھوں آئے ہو؟ اللہ سونیا مسجد مبارک دے اندر سائی والوں مہمان آیا سی تے بندے آئے سی تے قرآن سننے واسطے تے پڑھنے واسطے. علماء کرام نے قرآن دی تلاوت کی تھی, نعت خواں نے نعتاں پڑھیاں, قرآن سنان والے نے قرآن سنایا, حدیث رسول سنان والے نے حدیث رسول سنائی تے اسی اتھوں آئے ہیں. تے میرا رب کہندا ہے میرے فرشتیو جڑے بندے آئے سن اس مسجد دے اندر میرے کولوں کس چیز دا سوال کردے سن؟ میرے کولوں کس چیز دا؟ فرشتے آندے نے اللہ سونے تیری جنت دا سوال کردے سی. کہدا سوال کردے؟ اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں, آسمان تے ویکھدا ہے جننے بندے بیٹھے نے سانو سب نو بغیر حساب دے جنت دا داخلہ نصیب فرما. کہو آمین. اللہ سونے تیرے خزانے چ کمی کوئی نہیں, اسی تے بڑے گناہگار ہاں, ساڈے عمل ہے ہی نہیں, جنت دے دروازے تے جان والے ہی نہیں. یہ ساڈے عمل ایسے نہیں کہ سانو جنت دی خوشبو ہی مل جائے, عمل ایسے نہیں. لیکن اللہ سونے اسی تیرے بندے ہاں تے تیرے محبوب دے امتی ہاں, یہ چیز ویکھ کے ساڈے گناہاں نو معاف کر کے جنت ساڈے نام لا دے. تے فرشتے کہندے نے اللہ سونے تیری جنت دا سوال کردے سن تے میرا رب کہندا ہے فرشتیو دسو کس چیز کو پناہ مانگدے سی؟ اللہ سونے تیری جہنم تو پناہ مانگدے سی. میرا رب کہندا ہے میرے فرشتو میرے بندیاں نے میری جنت دیکھی ہے؟ اللہ جنت نہیں دیکھی. فرمایا میری جہنم دیکھی ہے؟ اللہ جہنم نہیں دیکھی. قرآن اور حدیث رسول پڑھی تے ایمان لے کے آئے. میرا رب کہندا جاؤ میرے فرشتیو جننے بندے آئے سن سارے نو معاف بھی کیتا تے جہنم تو آزاد بھی کیتا. سارے نو معاف بھی کیتا تے جہنم تو جیڑا بندہ کہندا ہے اللہ آزاد کر دے جہنم تو, بولے دوجا چپ رہے. معاف بھی کیتا تے جہنم تو آزاد بھی کیتا. تے فرشتیاں نو میرا رب پوچھدا ہے, فرشتیاں نو جدو یہ سوال مکمل ہو گیا تے فرشتے آندے نے اللہ سونے سارے نو معاف کر دیتا. اللہ سونے اچھی بولو معاف کر دیتا. اصل نہ مزاج ہر خطیب دا اپنا اپنا ہوندا ہے. مینوں اِداں دی گفتگو آؤندی نہیں جیڑی بندیاں دے اتوں دی لنਘ دی جاوے تے بندے تھلے ہوندے جان. میں پوچھدا ہوندا تے جیڑی گل میں پوچھاں تسی دسنی ہے مینوں. تے فرشتے آندے نے اللہ سارے نو معاف کر دیتا. اللہ فرماندے نے سارے نو. فرشتے آندے نے اللہ سونیا ایک بندہ اتنے ایویں دا بھی آیا سی جڑا جلسہ سننے واسطے نہیں سی آیا. قاری صاحب بیٹھے نے انہوں نے پتہ جڑی میں حدیث جامع ترمذی چ پڑھ رہا ہوں. اللہ وہ قرآن سن لئی نہیں آیا سی, وہ تے اپنے کام واسطے آیا. کسی بندے نال انہوں کام سی تے وہ آیا, انہیں کہا مولوی لگا ہے مسجد کے اندر, وہ بندہ نکر چ پراں بیٹھا ہے, چلو چٹ میں بھی بہ جانا جدوں فارغ ہوئے گا تو میں انہوں مل لاں گا. اللہ دی نیت نہیں سی قرآن سنن دی. اللہ فرماندے نے میرے فرشتیو آیا پاویں اپنے کام واسطے سی لیکن وہ محفل قرآن دی اینی پاک سی, اس محفل دی برکت دی وجہ تو میں وہ گناہاں نو بھی معاف کر دیتا. اے محفل کوئی عام محفل نہیں, فرشتے بیٹھے نے تواڈے گھر. صاحب میں نا ایک جگہ تے ایویں بیان کیتا, فرشتے بھی تواڈے درمیان آئے نے. ایک بندہ مینوں کہن لگا تسی انہیں سوک نال کہہ رہے سی کہ فرشتے بھی بیٹھے نے, تہانوں فرشتے نظر آوندے نے؟ فرشتے تہانوں؟ میں کہا چلیا مینوں فرشتے آسمانہ تو اتردے نظر آ بھی جان, بندیاں چ بیٹھے میں اپنی اکھاں نال ویکھ بھی لواں, اللہ مینوں وکھا بھی دے فرشتے, تے انہاں مینوں اپنی اکھاں تے یقین نہیں جنہاں محمد دی حدیث تے یقین ہے. جنہاں نبی پاک دی حدیث تے یقین ہے انہاں مینوں اپنی اکھاں تے بھی یقین ہے. آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام
حسنین دے نانا جان محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں، میرے رب کریم نے فرمایا اے وضحا دے چہرے والے، ملین دی زلفاں والے، مازاق دے کاجل والے، ادب نشنا دے سینے والے، سراج منیر دے مقام والے، طٰہٰ دی شان والے، حامیم دے کنڈل والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے، کملی والے سونے محبوبہ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میں 25ویں سپارے دے اندر سورہ شورا دی 23 نمبر آیت دا جناب این چند لفظ پڑھے نے ایک چھوٹا جا ٹکڑا پڑھیا اللہ پاک فرماندے نے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا کملی والے سونے محبوبہ اپنی امت نو اعلان کر دیو، اپنا کلمہ پڑھن والے نو دس دو، میرا نام لین والے نو دس دو، کلمہ پکارن والے نو دس دو، میرے اگے جھکن والے نو دس دو، اللہ کی دسنا ہے کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا کملی والا سونے محبوبہ انہاں لوگاں نو اعلان کر دو، اللہ جی کی اعلان کرنا ہے فرمایا جنہ دین میں تواڈے تک پہنچایا میرے نبی اپنی امت نو مخاطب ہو کے کہہ رہے ہیں جنہ دین میں اللہ نے جنہ مینوں دسیا وحی دے ذریعے میں انہاں دے بندیاں تک پہنچا دیتا ہوں، ایدی مزدوری نہیں مانگدا، ایدی اجرت نہیں مانگدا، ایدے پیسے نہیں مانگدا، میں اللہ جاندا ایتھے جنیوٹ دے اندر آیا ہوں، قاری صاحب یقیناً میری خدمت کرن کے کھانا کھوایا ہو، حاجی عبدالغفور صاحب دے گھر بیٹھ کے کھانا کھادا ہو، بڑا مزہ آیا ہو، اللہ انہاں دا کھانا کھوانا تے علماء کرام دی خدمت کرنا اپنے دربار قبول فرمائے، جتنے بھی اس مسجد زندہ دل اسلامیہ نے بڑی محبت نہ جدوں نہ میں آیا ہوں، بڑی محبت نہ میرے رہنے، بڑے پیار نہ میرے رہنے، بڑی عقیدت نہ میرے رہنے، مینوں انج لگدا ہے جویں میں برساں تو تانوں جاندا ہوں، حالانکہ میں پہلی باری نہ چنیوٹ شہر دے اندر آیا ہوں، قاری صاحب دی محبت لے کے آئیے آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میں قاری صاحب کو یہ محبت کر دے نے میرے نال پیار کر دے نے انہاں دی محبت ہے تے میں آیا یہ میری خدمت کرن گے کیوں مولوی آیا کرایا لا کے اللہ جاندا ہے میرے نبی نے فرمایا میں دی ضرورت نہیں مانگدا میں دی مزدوری نہیں مانگدا صرف ایکو چیز دا سوال کردا امت والے تواڈے کول میرے نبی نے تواڈے میرے کول جنہ دین پہنچایا او دے پیسے نہیں منگے او دی اجرت نہیں منگی ایکو چیز دا سوال کیتا الا المودۃ فی القربى فرمایا میرے قربت داراں دا خیال رکھیا جے، میرے اہل بیت نال محبت کریا جے، میرے گھر والیاں نال پیار کریا جے، میرے اہل بیت دے معاملے دے اندر اللہ کولوں ڈر دے رہیا جے۔ مسلمانوں اہل سنت دا عقیدہ سن لو تے دل دیاں تختیاں تے لے کے لے جاؤ، جیڑا بندہ نبی پاک دے یاراں نوں مندا ہے اہل بیت دی عزت نہیں کردا، نبی دے گھرانے دا احترام نہیں کردا، او بندہ مسلمان نہیں ہو سکدا، تے جیڑا بندہ نبی پاک دے گھر والیاں نوں مندا ہے تے نبی پاک دے یاراں دا انکار کردا ہے نبی پاک نے یاراں نوں نہیں ماندا آؤ مسلمانوں میں انہوں برملا کہنا چاہنا ہے اپنے ویراں تے دوستاں نوں کہاں گا میرے واسطے سارے عزیز نے میرے دوست نے میں تہاڈی صلاح واسطے اتنا سفر کر کے آیا ہوں کسے دی دل ازاری کرنا مقصد نہیں اگر میں ایتھے بیٹھ کے جناب کوئی گل کراں تے تہاڈی دل ازاری ہو جائے تے میرا کی فائدہ ہے اتنی دوروں سفر کر کے آوندا اس واسطے میں جتنیاں باتاں کرنیاں نے تہاڈی تے اپنی صلاح ہی کرنیاں نے جیڑا بندہ صحابہ نوں نہیں ماندا اہل بیت نوں ماندا ہے وہ بھی بندہ نام ایمان والا نہیں ہو سکتا وہ بھی بندہ مسلمان نہیں ہو سکتا تے جیڑا بندہ نبی پاک دے یاراں دی عزت کردا ہے تے اہل بیت دی عزت نہیں کردا نبی پاک دے گھرانے دی عزت نہیں کردا اونچی بولو وہ بھی بندہ مسلمان ہو سکدا وہ بھی بندہ مسلمان نہیں ہو سکتا اس واسطے عزیزان من اہل سنت دا عقیدہ ہے ہر مسلمان مومن دا عقیدہ ہے جویں نبی پاک دے یار دنیا تے جنتی نے ہر نبی پاک دا یار جنتی ہے جویں آپ دنیا دے اوتے حضرت ابوبکر صدیق تو لے کے بلکہ میں تے نہیں کہاں گا حضرت ابوبکر صدیق تو لے کے نبی پاک دے آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ رضی اللہ تعالی عنہ جنہاں نے 110 ہجری دے اندر مکہ المکرمہ دے اندر وفات پائی ہے یہ صحابی جڑا آخری صحابی دنیا تو گیا ہے یہ وہ صحابی ہے جڑا آخری صحابی مکہ المکرمہ دے اندر 110 ہجری تو دنیا تو چلے گیا ہے یہ صحابی تک سارے صحابہ جنتی ہوئی نے یہ سارے صحابہ کامیاب ہوئی نے بالکل اسی طرح میرے نبی پاک دا ایک ایک اہل بیت دا فرد میرے نبی پاک دے گھرانے دا ایک ایک بچہ جنتی بھی ہے تے جنت دا شہزادہ بھی ہے آؤ مسلمانوں انہاں دوواں نال محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے ہر مسلمان دے ایمان دا حصہ ہے اللہ پاک دا قرآن کے اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
اللہ پاک دا قرآن کہندا میں اہل بیت نو گناہاں تو پاک کر دیتا ہوں نجاست تو پاک کر دیتا ہوں آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں لوگوں میرے ذمہ شہادت حسین دا عنوان لگائے حضرت حسین کون لے مسند احمد دے اندر نبی پاک دے کہ یار نو خواب آیا صحابی نو خواب آیا ادا نام کیے حضرت عبداللہ بن عباس صاحب کو رضی اللہ تعالی ٹھنڈ نہیں پئی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی پاک دے یار نو خواب آیا مسند احمد دے اندر خواب موجود ہے حضور دنیا تو چلے گئے نے تے خواب حضرت عبداللہ بن عباس نو آیا ابن عباس نو خواب آیا نبی پاک دے بال مبارک بکھرے ہوئے نے حضور دیاں کانچاں سونے تے نبی پاک دے پیراں تے خون دے چھٹے پہنے حضور دے پیراں تے خون دے چھٹے تے نشانات نے تے صحابی رسول نے ویکھیا نبی پاک پریشان نے فرمایا کملی والا سونے محبوبا تے ایک ایتھے مسئلہ بھی یاد کر لو جنوں نبی پاک خواب دے اندر ملے انہوں نبی پاک ہی خواب دے اندر ملے نے کیونکہ اللہ نے میرے نبی دی تصویر تے انہیں پیرے لا دیتے نے شیطان میرے نبی دی تصویر نہیں بن سکتا لیکن شرط یہ آؤ کہ جڑا بندہ دعویٰ کرے میں نبی پاک خواب دے اندر ملے نے انہیں نبی پاک دے چہرے دے بارے تے جسم دے بارے پڑے آوے بندہ نمازی ہوئے مومن ہوئے تے پاکی پلیدی دا پتا ہوئے یہ چکیاں نو پاکی پلیدی دا پتا نہیں ہوندہ ہو اے میں ملنگ بنے ہوندے نے تے آندے میں نبی پاک خواب سے مل دینے اچھا کدہ مل دینے تے کدہ نہیں شکل سی آندہ چٹی وال سی داڑی دے تے چٹی لباس سی کدہ آندہ سی چٹی داڑی سی چٹی لباس نبی پاک دے یار لگ دینے جدو نبی پاک علیہ السلام دنیا تو گئے تے 60 دے قریب نبی پاک دے وال داڑی دے اندر چٹھے سن باقی سارے وال کالے سن تے جدو نبی پاک تیل لا کے کنگھی کر دے تے وہ بھی چھپ جاندے اس واسطے مسلمانوں اگر نہ کوئی بندہ یہ دعویٰ کرے میں نبی پاک خواب دے اندر ملے تے او کفیت بیان کرے نبی پاک دی صورت او مشابہت بیان کرے جڑی حدیث تو انہوں نہیں مل دی اس واسطے اس بندے نو کہہ دو تینوں نبی پاک خواب تے نہیں ملے جنہوں کوئی اور ہی ملیا ہے خواب دے اندر آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں تھے جڑا بندہ سمجھدار ہے نمازی بندہ ہے مومن بندہ ہے پڑھیا لکھیا بندہ ہے جھوٹ نہیں بولدا جو انہیں نبی پاک دی صورت دے بارے سیرت دے بارے شکل مبارک دے بارے تے چہرے دے بارے پڑھیا ہے انہوں پتہ ہے تے انہوں خواب جو نبی ملے نے تے انہوں نبی پاک ہی ملے نے تے جناب یہ صحابی رسول دا خواب تے شک و شبہ تو پاک ہے صحابی رسول نو خواب آیا نبی پاک علیہ السلام دے بال مبارک بکھرے ہوئے نے حضور دی آنکھاں جو آنسو نے تے پیراں مبارکاں دے چھٹے لگے نے خون دے فرمایا کملی والا سونے محبوبا اج انہیں پریشان نظر کیوں آ رہے ہو فرمایا میرے ابن عباس میرے بیٹے حسین نو آج نہر فرات شہید کر دیتا گیا ہے آج میرے بیٹے حسین نو نہر فرات مسلمانوں میرا کلمہ پڑھنے والے نے شہید کر دیتا ہے تے حضرت عبداللہ بن عباس لکھتے ہیں جدو میں منو اطلاع ملی حضرت حسین دی شہادت دی جدو منو خواب آیا بلکل اسی وقت اسی ٹائم حضرت حسین دی میدان کربلا دے اندر شہادت ہوئی سی اللہ جاندا ہے اہل حدیث دے سرخیال حضرت مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ گجرانوالا والے انہوں نے حاشیہ مشکات دے اندر لکھیا ہے یہ لوگ وہ نے جنہوں نے حضرت حسین کو شہید کیتا ہے انہوں نے نبی پاک علیہ السلام عالم برزخ دے اندر نبی پاک دی قبر مبارک دے اندر بھی دکھ پہنچایا اور مسلمانوں دوسری روایت پڑھنے لگا حضرت حسین دی شہادت دی خوشین گوئی دی نبی پاک علیہ السلام انج گھر دے اندر بیٹھے نے تے اچانک پریشان ہو گئے نبی پاک پریشان ہو گئے جڑے ویلے نبی پاک پریشان ہو گئے تے نبی پاک دیاں بیویاں نے پوچھا کملی والے سونے محبوبا پریشان کیوں ہو گئے ہو فرمایا اللہ دے نبی پریشان کیوں گئے ہو حضور فرمایا میری ہو بیوی ہو میرے کو ایک فرشتہ آیا ہو جڑا آج تو پہلا زمین تے کدی نہیں آیا ہو آج زمین تے آیا ہو اس تو بعد بھی کدی زمین تے نہیں آئے گا جی انہیں آن کے انہیں منوں دسیا ہے کہ جڑا تہاڈا بیٹا حسین ہے جدنا تسی اتنی محبت کر دے ہو تہاڈا نواسا حسین ہے جدنا اتنا پیار کر دے ہو اینوں نہ نہر فرات تے شہید کر دیتا جائے گا تے شہید کرنے والے کافر نہیں ہون گے غیر مسلم نہیں ہون گے بلکہ تہاڈا کلمہ پڑھنے والے مسلمان ہون گے نام نہاد مسلمان ہون گے نبی پاک علیہ السلام نے دنیا دے اوپر اپنی زندگی دے اندر حسین دی شہادت دی خوشین کوئی فرمائی تیسری روایت پڑھنے لگا ہوں نبی پاک اپنے یاراں وچ بیٹھے نے کہنے لگے میرے یارو حضرت جبریل امین میرے کول آئے سن تے انہاں میدان کربلا دی مٹی لے کے آئے سن دھیان کیا کہ اے بچاؤ حسین جتنا اتنی محبت کر دیو جتنا اتنا پیار کر دیو ایک وقت آئے گا اے جسم دام دی مٹی میں لے کے
जाओ इस मैदान ते ਤੁਹਾਡੀ उम्मत ने उन्होंने शहीद कर देगी। मुसलमानों अर्ज करना चाह रहे हैं मेरे हुसैन इब्न अली होए मेरे हुसैन इब्न अली ने रज़ी अल्लाह तआला अन्हु साडियां अखां दे तारे हुसैन ने साडे दिल दा सुरूर हुसैन ने साडा दिलो दिमाग दा सुकून हुसैन ने अखां दी ठंडक हुसैन ने। लोगो असी दिलो मुहब्बत करदे हां हुसैन नाल जिवें अबू बकर नाल प्यार करदे हां जिवें जनाब उमरे फारूक नाल मुहब्बत करदे हां जिवें उस्मान गनी नाल प्यार करदे हां जिवें हजरत अली मुर्तज़ा नाल मुहब्बत करदे हां बिल्कुल इसे तरह नबी पाक दे घराने नाल नबी पाक दे अहले बैत नाल हुसैन नाल साडी मुहब्बत साडा प्यार है। इस वास्ते अजीज़ान ने मैं अपने बुजुर्गां ते दोस्तां ते नौजवानों को कहांगा हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत दी खुशीन गई नबी पाक ने बयान फरमाई जिवें हजरत उमर फारूक दी शहादत पर हक है उस्मान गनी दी शहादत पर हक है अली दी शहादत पर हक है हसन दी शहादत पर हक है मेरे नबी पाक दे ओहदे यारां दी शहादत पर हक है मैदान बदर दे यारां दी शहादत पर हक है। इसी तरह हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत पर हक है। आओ मुसलमानों में अपने ईमान दा ते अपनी मोहब्बत दा इजहार भी करदा जावां हुसैन नाल। हुसैन अलैहिस्सलाम कहना गुनाह नहीं हुसैन अलैहिस्सलाम कहना जुर्म नहीं। मैं वेख्या आंदे जी मनाब हजरत अली नु मौलाना को मैं किताब पढ़ी है वो मौलवी ने लिख दी पूरी किताब कि जनाब अली नु मौला नहीं कहना चाहिए क्यों नहीं कहना चाहिए जदों साबित है फिर क्यों नहीं कहना चाहिए एक ग्रोह कवे ते जनाब असी ना कहिए जदों साबित है फिर क्यों नहीं कहना चाहिए जदों मेरे नबी पाक ने फरमाया जिदा मैं मौला हूं खुदा अली मौला हूं इस वास्ते अपने दिलो दिमाग खुले रखो नबी पाक दे यारां वास्ते ते नबी पाक दे अहले बैत वास्ते कई वर्के स्याह कर दिते ते जनाब जेड़े मौलवी ने आख्या मौला नहीं कहना चाहिए ओदी अपने नाम नाल मौला ना लिखा है अगर जनाब तेरे नाम नाल मौला ना लिखा जा सकता है ते फिर मेरे अली नु मौला क्यों नहीं आख्या जा सकता लेकिन मौला दा तर्जुमा वो होएगा जेड़ा मुहद्दिसीन ने कीता हो जेड़ा मुफस्सिरीन ने कीता हो जेड़ा उलमा कराम ने कीता हो। और मुसलमानों मौला दा मतलब रहनुमा है मौला दा मतलब कायद है मौला दा मतलब लीडर है मौला दा मतलब सरदार है मौला दा मतलब रास्ता दिखाने वाला है। और मुसलमानों करना चाह रहे हैं कि हुसैन इब्न अली दे बारे आंदे जी हुसैन अलैहिस्सलाम ने कहना चाहिए क्यों नहीं कहना चाहिए ये जी नबियां वास्ते मुकर्रर किया गया है ये जनाब शरी तकसीम ने ध्यान मेरे बार रखो जरा ध्यान नाल। और मुसलमानों मेनू जनाब पता है इस बात दा इल्म है अलैहिस्सलाम नबियां वास्ते आख्या गया है रज़ी अल्लाह सहाबा वास्ते आख्या गया है रहमतुल्लाह अल्लाह दे वलियां वास्ते आख्या गया है। ये उर्फी तकसीम है शरी तकसीम नहीं ये कोई शरी तकसीम नहीं। अगर कोई मोहब्बत दे नाल अगर कोई बिना प्यार दे नाल अगर कोई अकीदत दे नाल अगर कोई उल्फत दे नाल हजरत हुसैन अलैहिस्सलाम कहंदा है ते केड़ी जरूरत है बंदा ओदे नाल जंग वास्ते तैयार हो जाए। अगर हुसैन अलैहिस्सलाम ने गाओ ते दसो कायनात दे अंदर अलैहिस्सलाम कौन है अल्लाह जानदा है। मेरा कीदा ते मेरा ईमान है उतनी देर तक साडी नमाज पूरी नहीं हुंदी उतनी देर तक अल्लाह साडी नमाज कबूल नहीं करदा जितनी देर तक असी नमाज हुसैन अलैहिस्सलाम नहीं कह लेंदे जिन्नी देर तक असी हुसैन नमाज के अंदर पढ़ो जरा दुरूद पाक जदों बंदा तहियात के अंदर बहंदा है ते पढ़ो जरा प्यार नाल जिन्हों हुंदा अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद सारे पढ़ो दुरूद पाक पढ़ो अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला वाला आली मोहम्मद फरमाया अल्लाह सोनिया रहमत नाज़िल फरमाओ मोहम्मद ते वाला आली मोहम्मद और ओदी आल ते रहमत फरमाओ। ये दुआ मोमना कीती मुसलमाना ने कीती है जनाब आले मोहम्मद दे अंदर हुसैन भी शामिल है आले मोहम्मद दे अंदर हजरत अलैहिस्सलाम भी शामिल है जनाब आल दे अंदर हजरत हसन भी शामिल है आल दे अंदर हजरत फातिमा तुज़ारा शामिल है आल दे अंदर हजरत आयशा सिद्दीका ताहिरा मुताहिरा ज़ाकिया मुज़क्किया कारिया आबिदा हाफिजा आलमा साजिदा ठंड पै जाए जरा मेरी तुहाडी मां मोमना दी मां हजरत आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा भी शामिल नबी पाक दी तमाम बीवियां शामिल ने अहले बैत के अंदर। सुनो मुसलमानों अर्ज करना जा रहे हैं मेरी मां में आली मुकाम हसनैन दे नाना जान मोहब्बत करने वालों अगर इत्थे कोई बंदा कवे ते रहमत दी दुआ कीती है अलैहिस्सलाम मैं देखना चाहना है आओ पढ़ो अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबातु आगे पढ़ो अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातहू
बरकातुहू। आओ मुसलमानों अर्ज करना चाह रहे हैं मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वाला जो बंदा तहियात पढ़दा है हन्नाब दुनिया दे उत्ते मोमिन मुसलमान तहियात पढ़दा है ते कहंदा है नबी पाक ते भी सलामती होवे ते मोमिनीन ते सलामती होवे पूरे मोमिना ते सलामती होवे मुसलमाना ते सलामती होवे ते मोमिना नु सलाम होवे। जो बंदा नमाज दे अंदर मोमिना ते सलाम पढ़दा है मैनू दसो अली मोमिन है कि नहीं मोमिन, हुसैन मोमिन है कि नहीं मोमिन, हसन मोमिन है कि नहीं मोमिन। मैं तेज कहांगा अल्लाह जानदा है सुर ज़मीन ते जिन्ने फौत हो गए जिन्ने जिंदा ने ते क़यामत तक जिन्ने मोमिन आंदे रहणगे नमाज चला सारे ते सलाम ही पढ़दा है ते दुरूद पाक अल्लाह पाक तुहाडे मेरे कोल पढ़ांदा है। आओ मुसलमानों मोमिना नु सलाम अल्लाह पेश करवांदा है मोमिन बंदियां दे कोलों। अल्लाह जानदा है मेरी इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मोहब्बत करने वालों आओ मुसलमानों अर्ज करना चाह रहे हैं हजरत हुसैन इब्न अली रज़ी अल्लाह तआला अन्हु कौन ने हजरत हुसैन इब्न अली रज़ी अल्लाह तआला अन्हु कौन ने इन्हां सारे ना मोमिना वास्ते सहाबा इकराम बल्कि मैं ते सुनो मोता इमाम मालिक उठाओ मोता इमाम मालिक उठाओ जेड़े वेले इमाम मालिक रहमतुल्लाह अलैहि ने अपनी मौता दे अंदर कई सहाबा कराम अलैहिस्सलाम लिखे आए। अल्लाह जानदा सहीह बुखारी उठाओ इमाम बुखारी रहमतुल्लाह अलैहि ने ना बुखारी शरीफ दे अंदर कई सहाबा कराम दे नाम अलैहिस्सलाम लिखे आए कई सहाबा कराम दे नाम दे नाल अलैहिस्सलाम लिखे आए। इस वास्ते मुसलमानों इस नाम दे उत्ते झगड़ा ना करया कर इन्हां लफ्ज़ां ते झगड़ा ना करया कर इन्हां लफ्ज़ां ते एवें ना प्रापे गड्ढा ना करया कर एवें लड़ाई ना करया कर बहस मुबासा ना करया कर। जितने भी मोमिन ने सारे सलाम ने सहाबा अलैहिस्सलाम ने सारे सहाबा नु साडा सलाम है। नबी पाक दे सारे घराने नु ते अहले बैत नु नबी पाक साडा सलाम है। नबी पाक दे घराने ते अहले बैत नु आओ मुसलमानों करना चाह रहे हैं मेरी इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मोहब्बत करने वालों मेरे मदनी करीम आका दी मोहब्बत लेके बैठने वालों जितने भी आए हो अल्लाह पाक तुहानू ना दुनिया दे अंदर तमाम खूबियां और तमाम सिफात दे नाल नवाजे जेड़ियां सहाबा कराम दे अंदर मौजूद सन जेड़े वेले मेरी इमाम आली मुकाम हसनैन दे नाना जान मोहब्बत करने वालों लोगों हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत दा मज़मून मेरे में लगाए। मैं तीन हदीसां हजरत हुसैन दी शहादत दी पशीन गोई रहियां जेड़ियां नबी पाक दी ज़बानों निकलियां सुनाइयां ने सन 61 हिजरी दे अंदर हजरत अमीर मुआविया सब को रज़ी अल्लाह तआला सारे जरा ठंड पै जाए रज़ी अल्लाह तआला अन्हु दुनिया तो गए ने ते यजीद तख्त नशीन होया जेड़े वेले नाम यजीद तख्त नशीन होया हजरत अमीर मुआविया दुनिया तो गए देने पहला खत मदीना दे अंदर मरवान नु लिखया कि हुसैन इब्न अली को मेरी बैत ले जाए। हुन वाकया करबला शुरू होने लगा जरा ध्यान कर लिया जे शहादत हुसैन दा हकीकी पस मंजर मैं अपने कम इल्मी दे नाल तुहाडे सामने रखना है। आओ मुसलमानों अर्ज करना चाह रहे हैं जेड़े वेले इन्हां मरवान नु खत लिखया जेड़ा मदीने दा मौजूदा हुसैन इब्न अली दे कोलों और अब्दुल्ला बिन जुबैर दे कोलों अब्दुल्ला बिन अब्बास दे कोलों मेरी बैत लई जाए ते उन्हां नूं दस्सिया जाए कि इस वक्त शाम दा हुक्मरान यजीद बन चुका है जेड़े वेखना कासद पैगाम लेके ना पैगाम पहुंचाने वाला पहुंचदा मदीने अंदर पहुंचिया हजरत हुसैन ने मशवरा कीता जेड़े इन्हां दे भाई ने मुहम्मद बिन हनफिया हजरत अली मुर्तज़ा दे बेटे ने अपने भाई हुसैन ने मुहम्मद बिन हनफिया नाल मशवरा कीता की करना चाहिए पर मैं तुसी मदीने ना रहो तुसी मक्कातुल मुकर्रमा चले जाओ ओ हरमे पाके ओथे तुहानू किसी किस्म दा खौफ नहीं होएगा ओथे तुहानू खदशा नहीं होएगा ओथे तुहानू किसी किस्म दा ना खौफ ते खदशा नहीं होएगा ओथे जाके जिंदगी गुजार लो ओथे चले जाओ मक्कातुल मुकर्रमा दे अंदर जदों हालात साजगार हो जाणगे वापस मदीना दे अंदर आ जाया जे जेड़े वेले हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु तिना दे खानदान वाले खना कबीले वाले ते दूसरे रिश्तेदार अफदार ते कई सहाबा कराम तैयार हो गए चलदियां हजरत हुसैन कहने ने आओ नबी पाक अलैहिस्सलाम दे रोजे ते हाज़री दे आइए आओ नबी पाक अलैहिस्सलाम नु सलाम कर आइए। जेड़े वेले नबी पाक दे रोजे ते पहुंचे अल्लाह जानदा इत्थे जिन्ने भी हाजी साहबान बैठे ने जदों जनाब 2 रकत नमाज आउण लग्या नफल मस्जिद नबी दे अंदर आउण दा मौका मिले ते जदों बस दे अंदर बैठदे आ ते गड्डी टुरदी है ते ड्राइवर कहंदा अपने नबी पाक दे शहर नु आखिरी सलाम कर लो अपने नबी पाक दे शहर नु आखिरी
सलाम कर लो। ते लोगों कई पत्थर दे बंदे रो पैंदे ने, ये पता नहीं दोबारा इत्थे आउणा नसीब होना कि नहीं। पकड़ के जाली रोजे वाली, पकड़ के जाली रोजे वाली कर दी अर्द सकीना, कमली वाले छुट चले आए तेरा शहर मदीना। हजरत हुसैन भी नाल ने, खानवादा रसूल ये आले रसूल नबी पाक अलैहि सलाम दे घर वाले ने एने नबी पाक दी कब्र ते हाज़री दित्ती, रोज़ा रसूल दे सलाम कीता। ते ना कहना मक्का तुल मुकरमा दे अंदर सफर दी गल ने चलदियां चलदियां जदों मक्का तुल मुकरमा दे अंदर पहुंचे ते मक्के वाले ने बड़ी मोहब्बत की थी, बड़ा प्यार कीता, बड़ी अकीदत की थी। कोई हजरत हुसैन दे कपड़े साफ कर आए, कोई अपना साफा ला के हजरत हुसैन दे पैर साफ कर आए। हुसैन इन्हां दी मोहब्बत वेख के अखां चों आंसू आ गए। फरमाया मेरे नाने दा दीन मनण वाले हो, मेरे नाने दा कलमा पढ़न वाले हो, अज हुसैन नाल इन्नी मोहब्बत कर दे हो, अज हुसैन नाल इन्ना प्यार कर दे हो, अज हुसैन नाल इन्नी अकीदत रख दे हो। इन्हां मक्के वालियां नूं की पता हो कि नबी पाक अलैहि सलाम दे इस नवासे रसूल नूं, इस हुसैन नूं कूफी ला यूफी बेदर्दी दा शहीद कर देणगे। अल्लाह जानदा है इन्नी मोहब्बत वेखी, इन्ना प्यार वेख्या। जदों मक्का तुल मुकरमा दे अंदर हजरत हुसैन रहन लग पे ते इधर ना कोई उमरे दी गर्द नाल मक्का दे अंदर आ रहे, कोई हज दी गर्द नाल आ रहे, कोई तिजारत दी गर्द नाल लोकां दी आमदोरफ्त रहिंदी है मक्का तुल मुकरमा दे अंदर। जदों जनाब कूफियां नूं पता लगा हुसैन मदीना छड़ के मक्का आ गया है, एक गल ज़हन दे अंदर रखया जे नहीं हटियो, हजरत हुसैन नूं खत कूफियां दे मदीने अंदर नहीं मक्के अंदर मसूल आए ने, मक्का तुल मुकरमा दे अंदर आए ने। पहला खाता है, दूसरा खाता है, तीसरा खाता है, चौथा खाता है। अल्लामा मोहम्मद अल्लामा एहसान लाई शहीद शहीद रहमतुल्लाह अलैह लिख रहे ने 18,000 खत कूफियां दे मक्का तुल मुकरमा दे अंदर आए। ते हजरत हुसैन ने मशवरा कीता की करना चाहिए। कूफी कहंदे ने आओ हुसैन जी असीं तुहाडे नाल इमामत नूं पसंद करदे हां, तुहाडी खिताबत नूं पसंद करने हो, तुहाडे पीछे नमाज़ां पढ़ना चाहते हो, तुहाडे पीछे जुमे पढ़ना चाहते हो। हजरत हुसैन नूं सहाबा कराम ने मशवरा दिता हो, नबी दे यारां ने मशवरा दिता हो, फरमाया हुसैन इब्न अली कूफा ना जाया जे, ये कूफी ला यूफी ने इन्हां तुहाडे बाप अली नाल वफा नहीं कीती, तुहाडे भाई हुसैन हसन नाल वफा नहीं कीती, तुहाडे बाबे अली नूं शहीद कर दिता गया है। ते हसन में आप इब्न अली नूं प्याले दे अंदर जहर दे के उन्हां नूं भी शहीद कर दिता है। इना वफा तुहाडे नाल भी नहीं करनी। जेड़े वेले हजरत हुसैन ने मशवरा कीता हो इन्ने खाता ने इन्हां दा की करना है, ते सहाबा कराम ने मशवरा दिता हो हुसैन इब्न अली जी अगर जाना ही जाना है ते डायरेक्ट ना जाओ, पहला अपना कासिद भेज दो, पहला अपना नुमाइंदा भेज दो, पहला अपना एलची भेज दो, पहला अपना कोई सफीर भेज दो, ताकि ना कूफे दे हालात दा जायजा ले लवे। लोग किन्ने तुहाडे नाल मोहब्बत करने वाले ने, लोग किन्ना तुहाडे नाल प्यार करने वाले ने। हजरत मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हुए ने और मैं हुसैन इब्न अली मैं तुहाडा कासिद बन के जावांगा, मैं तुहाडा सफीर बन के जावांगा, मैं तुहाडा नुमाइंदा बन के जावांगा, मैं अल्लाह रसूल दा नुमाइंदा बन के जावांगा। ये आले अकील नाम नबी पाक दे अहले बैत अंदरों ये अकील दा बेटा है, हजरत अली दा भतीजा है, हुसैन इब्न अली दा चचा ज़ाद है। हजरत मुस्लिम ने अपने बेटे इब्राहिम और मोहम्मद नूं नाल ले लिया, सफर शुरू किया। चलदे चलदे जदों मस्जिद कूफा दे अंदर पहुंचे ते लोग बड़ी मोहब्बत नाल आए। हुसैन इब्न अली आओ, जदों वेख्या ये हुसैन नहीं आया, ये ते हुसैन दा कदर आया है, ये ते हुसैन दा वीर आया है। हजरत मुस्लिम बिन अकील रज़ी अल्लाह तआला अन्हु कहने लगे मैं नहीं आओ, हुसैन इब्न अली नहीं आओ, मैं हुसैन दा सफीर बन के आया हूं, मैं हुसैन दा नुमाइंदा बन के आया हूं, मैं हुसैन इब्न अली दा कासिद बन के आया हूं। जेड़ा हुसैन दे हाथ ते बैत करना चाहता हूं मेरे हाथ ते बैत करे, मेरे हाथ ते बैत कीती हुई हुसैन दी बैत मन्नी जाएगी। मेरे हाथ ते कीती हुई बैत हुसैन दी ते हुसैन कहने लगे हुसैन फरमाया हुसैन नहीं आया, हुसैन ने मैनू अपनी जगह ते कासिद नुमाइंदा बना के सफीर बना के भेज देता है। हजरत हुसैन रजी अल्लाह ताला ठंड पै जाए जरा रजी अल्लाह ताला। हुसैन दी में अदा तो सदके, हुसैन दी में वफा तो सदके,
حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے او جیڑے بوہے تو مگ دے رہنے او بوہے والے الہ تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سواری جس دی رسول بن دے او جیڑے آقا دے پھول بن دے سواری جس دی رسول بن دے او جیڑے آقا دے پھول بن دے او پھول آلہ پھول بالا تے پھول دی میں فضا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حضرت حسین نہیں ٹھنڈ نہیں پئی پتہ لگے حسین دے نال محبت کرنے والے بیٹھے نے حضرت حسین میں سیر اعلام نبلا جلد نمبر 4 صفحہ نمبر 392 تے پڑھے آئے جڑے لوگ آندے ہیں حضرت حسین ابن علی اور اہل بیت نال نبی پاک دیاں بیویاں ازواج مطہرات محبت نہیں سن کر دیاں سیر اعلام نبلا جلد نمبر 4 صفحہ نمبر 392 تے واقعہ لکھے آئے ایک دن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت حسن حضرت عائشہ صدیقہ دے گھر دے اندر نے تے اچانک نبی پاک آ گئے تے دوویں کھیل رہے نے آپس دے اندر تے چھوٹے چھوٹے نے شہزادے نے نبی پاک نے فرمایا میرے شہزادے ہو مینوں کشتی کر کے بخاؤ مینوں اج میں سکے چاچے سکے تائے دادا یا نانکے اکثر انہاں سکیاں پراواں دی کشتی کرا دیندے نے ویکھیے طاقت دے اندر کیڑا زیادہ حضور فرمایا مینوں دوویں کشتی کر کے بخاؤ دوویں کڑن لگ پے پیار نال محبت نال کشتی کرن لگ پے تے اچانک میرے نبی پاک بولن لگ پے خذ یا حسن خذ یا حسن خذ یا حسن فرمایا حسن حسین اینڈ ایتھوں پھڑ کے میں نیچے گراؤ یعنی کہ میرے نبی حضرت حسن نو گر دس رہنے کشتی دے حضرت حسن نو دس رہنے میں حسین نو نام نیچے گراؤ حضرت عائشہ صدیقہ کہنے لگیاں کملی والیاں سونے محبوبہ حسین چھوٹا ہے حسن بڑا ہے طاقت دے اندر بھی زیادہ ہے تے عمر دے اندر بھی بڑا ہے چاہیدہ تسی چھوٹے دا ساتھ دیو حسن دا کیوں دے رہے ہو فرمایا میری عیش پیار یہ جو میں ویکھدا تسی نہیں ویکھدے پے جو میں ویکھ رہا تسی نہیں ویکھدیاں پیاں فرمایا کملی والے کیڑی گل کیڑی بات تسی ارشاد فرمائی اے دا کی مطلب فرمایا میں حسین دا ساتھ کیوں نہ دواؤ میں حسن دا ساتھ دنیا دے اوتے کیوں نہ دواؤ حسین دا ساتھ دین واسطے ہاذا جبریل ویقول خذ یا حسین حسین دا ساتھ دین واسطے اللہ نے آسماناں تو جبریل امین بھیج دیتا ہے ہن اے روایت سنن تو بعد بھی کوئی بندہ کہے کہ نبی پاک دیاں بیویاں حضرت حسن تے حسین نال محبت نہیں سن کردیاں تے پھر اس بندے نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے اس بندے نو اپنے ایمان دی ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا اب مسجد اہل دیساں دی ہے نا اہل دیساں دی ہے نا اونچی بولو اے مسجد اہل دیساں دی تے مولوی بھی اہل دیساں دا تے سامنے سٹیج تے بیٹھن والے بھی اہل حدیث اہل سنت تے تسی مجمع دے اندر اہل سنت بیٹھے ہو اہل حدیث بیٹھے ہو میڈیا تے آواز بھی نہیں جا رہی ہے پوری دنیا دے اندر موبائلاں تے چلدا پیا اور ریکارڈ بعد پوری دنیا تے جا رہی ہے لوگو اہل سنت اہل حدیث دی مسجد دے اندر اج ذکر نو ایسا رسول دا ہو رہا ہے ذکر نبی پاک علیہ السلام دے چشم و چراغ خاندان دے چشم و چراغ دا ہو رہا ہے خانوادہ رسول دا ہو رہا ہے آل رسول دا ہو رہا ہے اگر آئی دی تقریر سنن تو بعد بھی کوئی کہے فلانے اہل بیت نو نہیں ماندے فلانے نبی پاک دی یاد نو نہیں ماندے میں اپنے انہاں دوستاں نو کہاں گا جاؤ جا کے اپنے ایمان دی فکر کرو ایویں کسے دی کیچڑ نہ چھالیا کرو اصلاح کرنا مقصد ہے جناب اگر تو اہل بیت نال محبت کردا ہے تے جوڑ لوکاں نو اپنے نال تے او صحیح صحیح باتاں قرآن
اور حدیث دیاں دس اگر تو واقعی اہل بیت نال محبت کرنے والا ہے ایویں تے نہیں ہویا اللہ جاندا ہے اہل سنت دی زبان چوں سن حضرت حسین کی دا نام ہے حضرت حسین ابن علی کون ہے اہل حدیث دی زبان چوں سن ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شاناں والا ہے نانا جدا یقین ہے نانا حسین دا بڑیاں شاناں والے وہ ہاتھ کھڑا کر کے پڑھے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا سارے ہاتھ کھڑا کرو عوام چوں کوئی بندے دا ہاتھ تھلے نہ ہوئے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شاناں والا ہے نانا ایک بندے دی میں تقریر سنی وہ کی آندا ہے اپنے امام دی فکر کرنی چاہیے ہر بندے نو آندا ہے سی تے نبی نو بھی نبی تاں منیا ہے کہ حسین دا نانا ہے اے دا مطلب حسین دا نانا ہوندا تے پھر نہیں مننا سی اے تے عقل بھی نہیں مانتی شان نواسے دی زیادہ ہوندی کہ نانے دی اچھی بولو نانے دی زیادہ ہوندی ہے تے عقل بھی دسی ہے اے تے عقل دے بھی خلاف ہے پر ساڈا عقیدہ ہے نہیں جویں نانا شان والے اوویں نواسا شان والے تے نواسے نو سنو یا دنیا دے اوتے سنو اللہ جاندا ہے نانے نو نواسے دی وجہ تو شان نہیں ملی بلکہ نواسے نو نانے دی وجہ تو ملی ہے نواسے نو نانے دی وجہ تو شان ملی ہے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شاناں والا ہے نانا حسین دا بڑے بڑے حسین جاباد یوسف کیتے ہون گے رب ذوالجلال پیدا جڑے اپنی قائم مثال کر گئے جیدی ہونی نہیں کوئی مثال پیدا مدنی ماما بھی ہون گیاں گھر گھر اندر ہندے رہن گے گھر گھر لال پیدا پر فاطمہ نہیں جئی ماں پر فاطمہ جئی نہیں ماں کوئی جگ اندر حسین ورگے نہیں ہونے لال پیدا ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑا پیار کردا اے نانا حسین نو کوئی دی نہیں محمد دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے سنے اہل بیت دی عظمت کون سنا رہا ہے اہل بیت دی عظمت کیویں پڑھی دی ہے کوئی تھی نہیں محمد دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے جمی پلی جڑی غیرت دے آؤ پردیاں وچ جیدے سر تے محمد دی چھاں ہوئے او مدنی جڑی حیدر قرار دی ہوئے بیوی تے نالے حسن و حسین دی ماں ہوئے ایویں تے نہیں جاندا زمانہ اللہ جاندا آ شعر میں کدے ادھر پڑھدا تے لوکاں نے باراں لا دینیاں سی پر کی کریے تسی سبحان اللہ بھی نہیں کہندے اللہ جاندا ہے کیوں کاری تہاڈا کی نام سی قاری عبد القادر محمدی صاحب ایویں ہی ہے گل اگر میں دوسرے پاسے پڑھدا سمجھ گئے ہو نا ہاں سمجھ گئے ہو تسی سمجھدار بیٹھے ہو پر کی کریے تہاڈا علاج کوئی نہیں تسی پکے بندے ہو سارے اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے سبحان اللہ دو بڑے پیار نال اللہ جاندا ہے ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شاناں والا ہے نانا حسین دا بڑیاں شاناں والا ہے نانا حسین دا اللہ جاندا ہے حضرت حسین دوبارہ تانوں چارجر کرنا پیندا ہے حضرت حسین رضی اللہ تعالی تے حضرت حسین رضی اللہ تعالی عنہ او نبی پاک دے صحابی نے اور نبی پاک دے کرانے دے وہ فرد نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ہے کہ حسین اور حسن میرے دوویں پھل نے اور انہاں دوواں چوں مینوں خوشبو ہوندی ہے کی فرمایا انہاں دوواں چوں مینوں ایک حدیث دوسری نبی پاک نے فرمایا قیامت والے دن حسن تے حسین جنت جان والے نوجواناں دے سردار ہون گے
کی ہون گے اچھی بولو کی ہون گے اب مسلمان عورت کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں اللہ جان رہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جڑے ویلے جناب قاصد بنا کے مسلم بن عقیل نو بھیج دیتا ہو اور میں میرے ہاتھے بیعت کرو جڑا حسین دے ہاتھے بیعت کرنا چاہندا ہے لوگ آن لگ پے بیعت کرنی شروع ہو گئے جڑے ویلے جناب انی محبت نال ایک روایت اندر آندا 40,000 لوگاں نے بیعت کی تھی ایک روایت اندر آندا 4,000 لوگاں نے بیعت کی تھی ایک روایت اندر آندا 18,000 لوگاں نے کوفیاں نے بیعت کر لئی حضرت مسلم بن عقیل نے انہاں دی محبت ویکھی انہاں دا پیار ویکھیا خط فوراً لکھ دیتا اپنے بھرا حسین ابن علی نو اور میں میرے حسین ابن علی آ جاؤ کوفہ دے اندر اتنے بڑی محبت کرنے والے نے تواڈے نال بڑا پیار کرنے والے نے میں تواڈا سفیر ہوں تے اتنی محبت میرے نال کر رہے نے تے جدوں تسی آپ آ جاؤ گے تے انہاں دی محبت دا تواڈے نال کی عالم ہوئے گا ایک گل یاد رکھو اللہ منافق بندے تو بچائے ادھروں جناب محبت کر رہے نے پر انہاں نے جناب جدوں بے وفائیاں کیتیاں تے نے بہت یار پیارے ہوندے بہت یار پیارے ہوندے تے کئی ہوندے نے نمک حرامی کنڈو پچھوں گلاں کر دے تے منہ تے کرن سلامی آندے نے بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا دعا کریا کر اللہ منافقاں تو بچائے اللہ دو منہ بندیاں تو بچائے اللہ دوگلیاں بندیاں تو بچائے اللہ او جا کھپریاں سپاں کولوں تیز نہ ہوئے دشمنان کو بچائے جڑا دوست نما دشمن ہے اللہ جاندا اللہ ہو جے بندیاں کو بچائے ادھروں ایکنا کوفی بیعت کر رہے نے خط لکھ دیتا خط پہنچدا مکہ المکرمہ دے اندر پہنچ رہا ہے ادھروں جناب دنیا دے اوتے شام دے اندر خبر پہنچی ادھروں جناب عبید اللہ بن زیاد جڑا بصرے دا گورنر ہے اینو فوراً آرڈر جاری کیتے جاؤ جا کے نا کوفے دی گورنری سانبھ لے حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ کوفے دے بوگنا گورنر نے انہاں اہل بیت نا سختی نہیں کی تھی علی حقیل تے سختی نہیں کی تھی حضرت مسلم بن عقیل تے سختی نہیں کی تھی کیونکہ انہوں نے قرآن پڑھیا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى انہوں نے کوئی نہیں آکھیا جدوں عبید اللہ ابن زیاد آیا یہ دنیا دا کمینہ تے لعنتی شخص جہنم دا کتا ہے جڑے ویلے آیا جناب کوفے دے اندر انہیں آوندے اعلان کیتا مسجد دے اندر آن کے کہندا جڑا حسین دی موافقت کرے گا جڑا حسین دے جناب اے بیت حضرت مسلم بن عقیل دی ہاتھے کرے گا میں انہوں جناب قتل کروا دواں گا او دے بچے یتیم کروا دواں گا تے جڑا میری انہاں موافقت کرے گا یعنی جڑا جناب میری موافقت کرے گا جڑا میری جناب بیعت کرے گا اونوں کچھ نہیں کیا جائے گا دا مال محفوظ ہو جائے گا او دی جان محفوظ ہو جائے گی حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے ہانی بن عروہ رحمت اللہ علیہ دے گھر دے اندر پناہ لے لئی جڑے ویلے 3-4 دن ہو گئے مسلم بن عقیل نے پناہ لئی لوگ آ رہے نے بیعت کرنے واسطے لوگ بیعت کرتے جا رہے ہیں دیکھنا عبید اللہ ابن زیاد نو حضرت مسلم بن عقیل نہیں مل رہے انہیں اپنے جاسوس چھڑ دیتے نا کوفے دے اندر کہنے لگا مسلم بن عقیل کدے گھر دے اندر چھپیا پتہ لاؤ کدے مکہ واپس نہ چلے گیا ہوئے یا مدینے نہ چلے گیا ہوئے یا ایتھے کس گھر دے اندر انہیں بنا لیا ذرا پتہ لگاؤ انہیں اپنے جاسوس چھڑ دیتے ایک جاسوس نے مسجد کوفہ دے اندر نماز پڑھی تے ایک نمازی نو کہنے لگا میں شام تو آیا ہوں 3000 درہم لے کے آیا ہوں تے میں شام تو آیا ہوں میں مسلم بن عقیل دے حضرت حسین دے مسلم بن عقیل دے ہاتھ تے حضرت حسین ابن علی دی بیعت کرنا چاہنا ہوں تے مینوں مسلم بن عقیل دے ٹھکانے دا پتہ نہیں گا لیکن اگر تینوں نمازیا پتہ ہے تے مینوں دس دے اس نمازی نے سمجھاؤ یہ بندہ مخلص لگدا ہے اونوں لے کے ہانی بن